السلام عليكم. السلام عليكم ورحمة الله. زندگی اچ پہلی بار موسیٰ خیل دی جامع مسجد حاضر وچ حضور نبی کریم دے نوکر بن دے حاضر ہے. دعا فرماؤ اللہ سونا اج ساڈی نوکری قبول فرماوے. میں اپنے بھائی بدر سلام بدر دا جو اہل سنت دا بھی بدر ہے انہاں دے حکم تے حضور نبی کریم دی نعت واسطے حاضراں. دعا فرماؤ اللہ رب العزت ادب نال احترام نال خشوع خضوع نال صدق دل نال سونے دی بارگاہ وچ لب گشائی کرن دی توفیق و ہمت عطا فرماوے. پتہ نہیں تسی فارسی سنتے ہو عربی سنتے ہو سریکی سنتے ہو پنجابی سنتے ہو کہ بندے نو ویکھ ویکھ کے راضی رہندے ہو. خیر اسی سونے دا نام ہی کافی ہے. حضرت علامہ قاری شفقت اللہ صاحب اے میرے نال انہاں دا کوئی تعارف ہے تھوڑا جیا وہ بیٹھے نے. بدر بھائی جانا اسلام آباد انہاں لنگر بھی کوئی نہیں کھادا انہوں نے چھٹی ہے. پھر میرا سبق سن لے سن میں اللہ والے جانے تے میں جانا انہوں کوئی ٹینشن گلا شکوا نہیں دینا. جنہیں میں دنیا پر اتھے بھیجا ہے وہ عزت ہی میری آپ رکھے توکل اللہ. بس تھانوں اجازت تسی جا سکتے ہو جی تسی کہنی ہے سبحان اللہ تے پنجابی سرکی جی تسی کہنی ہے انہ للہ تے پھر عربی فارسی. افسوس میں نے بھی نہ رہے کہ قوم نے سبحان اللہ نہیں دیتی. تسی اپنے سونے تے سچے نبی دے ایک واری درود شریف پڑھو تاکہ میں سونے دی بارگاہ وچ لب کشائی نوکری شروع کراں. ایک واری سارے حضرات محبت را ترلے نہیں پیار جنہ سرکار نال پیار ہے ذوق نال ایک واری پڑھو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ الفق لگی وچ سینے الفق لگی وچ سینے سینہ تپ کے وانگ تندور ہویا در فراقت دل پر از غم اے گل خندان من سینہ بریاں چشم گریاں اے بہارستان من الفق لگی وچ سینے. سبحان اللہ ہوا کہ جڑا تیار بیٹھا ہوئے مدینے الفق لگی وچ سینے سینہ تپ کے وانگ تندور ہویا ایک لوکاں دیاں میڑیاں مار چھوڑیاں دوجا سجن کھیاں تو دور ہویا تسی سوچ لو میں سا کر الفق لگی وچ مینوں سن دی کوئی پرواہ نہیں جو بات دل سے نکلتی ہے اثر رکھتی. کلیم اللہ صاحب تسی تے آگے بہ جا سن بند ہو جائے تے پھر ہی میں پڑھ. جی جی تہاڈا فرمان ہے کلیم اللہ بھائی فرمایا مشکل کلام انہوں نے سناونا کتے انہاں نوں مشکل نہ سامنے آ جائے.
الفگ لگی وچ سینے سینہ تپ کے وانگ تندور ہویا ایک لوکاں دیاں مینیاں مار چھوڑیاں دوجا سجن کھیاں توں دور ہویا الفگ لگی وچ سینے سینہ تپ کے وانگ تندور ہویا ایک لوکاں دیاں مینیاں مار چھوڑیا دوجا سجن کھیاں توں دور ہویا شیشہ لیا سی سونے یار دے ویکھن لئی او وی ڈکے زمین تے چور ہویا حضرت بلے شاہ لوگی ہس کے یار منا لے دے ساڈا روڑ وی نہ منظور ہویا ساڈا روڑ وی نہ بلے شاہ دی روح کے اکھ سی کہ موسیٰ خیل علیہ سبحان اللہ نہیں دتی نہیں نہیں لفظ موسیٰ تے جڑا الف ہے او مکسورہ ہے بڑا سبحان اللہ ادھورہ ہے ذرا گج بج کے آکھو سبحان اللہ جی حضرت بلے شاہ فرما دینے اسا جھکا بال کے سیک لیا اسی جھکا بال کے سیک لیا او جڑا او ڈرسی نو ویکھ لیا جڑا او جڑا او ڈرسی اونوں ویکھ دسیا نہیں بھائی کلیم اللہ صاحب میرے سمیع اللہ بھائی دی عیسیٰ علیہ السلام ہے پر انہوں نے عیسیٰ علیہ السلام واسطے ایک وارث شاہ دی گل سنان لگے ہیں لکھاں وچ وچھوڑے رہ لکھاں وچ وچھوڑے رہ گئے رو رو اتھروں تھوڑے لکھاں رہ گئے رو رو اتھرو تھوڑے رہ گئے ایک نہ منی نے میری ہاتھ بھی میرے جوڑے رہ گئے ایک نہ منی اونے میری چون زلیخا ساختم نے خانہ بلہ امید تا گزر سازت کہے آئی یوسف کنان مل ایک نہ منی اونے میری ہاتھ بھی میرے جوڑے رہ گئے عید دے دل نایا سجنا زندگی دے دل تھوڑے رہ گئے ہن تے آ جا مل جا لکھاں وچ پتہ چلے تو نہیں چلے سبحان اللہ تھوڑی نہیں ہے یار اگر سبحان اللہ دیو تو میں وہ چیز سنا کے جاواں گا تسی پورے سال یاد کرو گے لکھاں وچ وچھوڑے رہ گئے رو رو اتھروں تھوڑے رہ گئے ایک نہ منی اون میری ہاتھ بھی میرے جوڑے میں پنجابی شروع کیتی ہے سرائیکی سنن دا ذوق بھی رکھدے ہو ایک نہ منی اون میری
اساں لوگ جو یار فقیر ہی سے ساڈی ذات کتھاں تیری ذات کتھاں اساں لوگ سونے یا رسول اللہ ساڈی ذات کتھاں تیری ذات کتھاں ساڈے ہاتھ کاسا تیرے ہاتھ شاہی تیرے نال رلوں اوقات کتھاں سائیں دیر نہ کر اسا بند کرنے ساڈے لیکھ دی ہے خیرات کتھاں اسا سب قد پکی واسی سے کئی رات کتھاں کئی رات کتھاں کئی رات کتھاں کئی رات کتھاں کئی رات ایک نہ منی اون میری ہاتھ بھی میرے توجہ ہے حضرات ذوق نال بیٹھے ہو تو سنن دا موڈ ہے تھوڑا بسم اللہ تھوڑا جی ذوق ہوے تھوڑا دا بسم اللہ جویں تسی بیٹھے ہو گولنے دا پیر گولنے دی گلی وچ بیٹھ کے مدینے منہ کر کے حضور دی بارگاہ وچ عرض بیٹھا کردا ہے او کدی ساڈے ویلے آوی پڑھن والے کا کمال نہیں ہوتا کمال سننے والا اور دوسرے بندے دی چس کوئی فائدہ نہیں دیندی چس بندے دے وچ ہوندی ذوق بندے دے وچ ہوندی میرے سامنے کوئی میرے داد کے اندا ذکر کرے خون گرم ہوسی دل خوش ہوسی میرے نانکے اندا ذکر جے تھاڑے سامنے کوئی ساڑے نبی دا ذکر کرے تے ساڑا دل ٹھنڈا ہوسی خوش ہوسی تے پھر گولڑے دا پیر حضور شہنشاہ گولنا سیدنا پیر مہر علی مصلی وچ آ کے مدینے منہ کر کے نیوی پا کے عرض بیٹھے کردے نے او کدی ساڈے ویلے آوی کدی ساڈی گلی آوی کدی ساڈے ویلے ایک واری تسی پڑھو چا میرا دل خوش ہو جاسی کدی ساڈے ویلے آوی کدی ساڈے ویلے آوی کدی ساڈی گلی آوی کدی ساڈے ویلے آ فرماندے نے کل متری بکئی تل رؤیتی فی النوم عظرت بحضرتک فخضعت الرأس لعزتک الطيب سرى من طلعته والشزم بدا من وفرته فسكرت هنا من نظرته ليلى دي فوجا سر چڑیا فرقت دی رات نہ میری جھلی غم دی لال غمیری رب وصل دے وچ کی دیری اج سکھ بھی تیرا دیو اج سکھ بھی تیرا اج سکھ بھی تیرا دی مدیری کیوں دلنی ہوتا سکنیری لولو وچ شوق چنگیری اج نہیں نالایا کیوں جھڑیا او کدی ساڈے ویلے آوی کدی ساڈی گلی آوی کدی ساڈے ویلے تسی بھی پڑھ سکتے ہو جی اگر پڑھو تو بسم اللہ تسی تے سبحان اللہ ہی اوکھا بیچے دیندے ہو سبحان اللہ
حبیبی یا رسول اللہ در جان سنان تے آئے نہیں تیجیاں کوئی لچ پال ملا ساری دنیا چھاڑ تے آئے سکتر تو خالی ناموڑی بس دامن تان تے آئے اج سب کت رج رج پن گنسوں کئی وس دے بھان تے آئے او کدی ساڈے ویڑے آوی کدی ساڈی گلیاں آوی کدی ساڈے ویڑے آوی کدی ساڈے ویڑے آوی وہ کبھی آئے نہ میرے گھر چل کے شیر اردو دا سماعت فرماؤ وہ کبھی آئے نہ میرے گھر وہ کبھی آئے نہ میرے گھر وہ کبھی آئے نہ میرے گھر وہ کبھی آئے آئے نہ وہ کبھی آئے نہ عمر یا بیت گئی وہ کبھی آئے نہ میرے گھر چل کے ہمیشہ گزاری زندگی میں نے چل کے موت پر میری اگر وہ آئے یہ کہہ دینا ابھی سویا ہے تجھے یاد کر کے او کدی ساڈے ویلے تہاڈی مرضی دی گل ہے یار تہاڈی مرضی دی گل ہے یار موسیٰ خیل والے ہو ایڈی بے انصافی میں سبحان اللہ منگی او اوکھی بیٹھے رہندے کدی ساڈے ویلے آئی کدی ساڈی گلی آئی سونیا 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 ہر شام ہے تیری تانگ دے وچ تیری سک وچ شمس طلوع تھی دے بچے آیا چلو سانو کچھ سنا کے نعت حضور دی نعت ہے لیکن سرکی دی گل آجا فرید دی گل ہر شام اے تیری تانگ دے وچ تیری سکھ وچ شمس طلوع تھیندے تیڈا قرب نماز دے وچ ملدا ہے تیری حب وچ قیام رکوع تھیندا ہے سونیا سونیا یا رسول اللہ عربیاں اسا سن بیٹھو لحد وچ مل سے دل خوش گئے لحد رجوع تھی دے تینا سفر دیدار کرن دی خاطر سڈا روز مرن تے روح تھی دے وہ کبھی آئے نا کوئی سردی دور ہوئی ہے مائیا کوئی سردی دور ہوئی ہے خوش نصیب و ملتان الکشنے بڑے نعرے پوج دیاں بڑے جلوس تے موسیٰ خیل آیا نعرے محمد دے تے جلوس ہی محمد دے نام ہن اکھیاں ٹھار ویندیاں دل بڑا مطمئن ہے اس واسطے سونے نو سڈ بیٹھا مرے نا او کدی ساڈے ویلے آئی سبحان اللہ تا میری بات ہے ٹکر لب گیا نظرانہ ہی لب ویسی بسم اللہ جی تسی سبحان اللہ کو آکھو تا میں بھی کچھ سناونا چاہنا میرا پڑوسی جڑا دنیا پور تو موسیٰ خیل تک میرے نال آیا ہے او دے شیر مڑ پڑ جھنگ دی بولیے مڑ ساڈے کول آدن والے تے تواڈے کول کیا
ਵਤ ਵਤ ਚਲੋ ਇੱਕ ਲਫ਼ਜ਼ ਯਾਦ ਹੋ ਗਿਆ ਵਤ ਠੀਕ ਹੈ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਵਤ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਕੀ ਕੁਛ ਤਾਂ ਉੱਕਾ ਬੰਦੇ ਆਦੇ ਹੀ ਨਹੀਂ ਸੁਭਾਨ ਲਏ ਬੈਠੇ ਨੇ ਜਨੂਬੀ ਪੰਜਾਬ ਦਾ ਮੈਂਬਰ ਅਸੈਂਬਲੀ ਬੈਠਾ ਹੋਵੇ ਵਾਹ ਬਾਈ ਸੁਣੋ ਵਤ ਸੁਣੋ ਵੋ ਕਭੀ ਆਏ ਨਾ ਮੇਰੇ ਘਰ ਉਮਰੀਆਂ ਬੀਤ ਗਈ ਵੋ ਕਭੀ ਆਏ ਨਾ ਵੋ ਕਭੀ ਆਏ ਨਾ ਮੇਰੇ ਘਰ ਵੋ ਕਭੀ ਆਏ ਨਾ ਵੋ ਕਭੀ ਆਏ ਨਾ ਮੇਰੇ ਘਰ ਚੱਲ ਕੇ ਹਮੇਸ਼ਾ ਗੁਜ਼ਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਮੈਂ ਚੱਲ ਕੇ ਮੌਤ ਪਰ ਮੇਰੀ ਅਗਰ ਵੋ ਆਏ ਯੇ ਕਹਿ ਦੇਨਾ ਅਭੀ ਸੋਇਆ ਹੈ ਤੁਝੇ ਯਾਦ ਕਰਕੇ ਓ ਕਦੀ ਸਾਡੇ ਵੇਲੇ ਆਵੀ ਕਦੀ ਸਾਡੀ ਗੱਲੀ ਆਵੀ ਸਾਰੇ ਬੋਲੋ ਕਦੀ ਸਾਡੇ ਵੇਲੇ ਕਦੀ ਸਾਡੀ ਗੱਲੀ ਆਵੀ ਉਮਰੀਆ ਬੀਤ ਗਈ ਕਦੀ ਸਾਡੇ ਵੇਲੇ ਮੂਸਾ ਖੇਲ ਵਾਲੇ ਓ ਜਿੰਦੀਆਂ ਜੁੱਤੀਆਂ ਚੁੰਮਣ ਦਾ ਮਾਣ ਅਰਸ਼ੇ ਉਲਾ ਕਰੇ ਦਏ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਚੁੰਮਣ ਦਾ ਮਾਣ ਅਰਸ਼ੇ ਉਲਾ ਕਰੇ ਦਏ ਕਰੀਮ ਐਸਾ ਕੇ ਸ਼ਹਿਰ ਵਾਲਿਆ ਤੂੰ ਝਲ ਕੇ ਪੱਥਰ ਦੁਆ ਕਰੇ ਰਹਿ ਕਰੀਮ ਐਸਾ ਕੇ ਸ਼ਹਿਰ ਵਾਲਿਆ ਤੂੰ ਝਲ ਕੇ ਪੱਥਰ ਦੁਆ ਕਰੇ ਦੇ ਸ਼ਰੀਫ ਐਸਾ ਸਹੀ ਸੇ ਸੁਣੋ ਸ਼ਰੀਫ ਐਸਾ ਕੇ ਜੈਂਦੀ ਧੀ ਦੀ ਅੱਲਾਹ ਜਾਣੇ ਕਿਆ ਕਿਆ ਅਦਾ ਕਰੇ ਦੇ ਉਹ ਕਦੀ ਸਾਡੇ ਵੇਲੇ ਆਈ ਕਦੀ ਸਾਡੀ ਗੱਲੀ ਆਈ ਸੁਮਰੀ ਦੋਣ ਅਬੀ ਬਕਰੀਓ ਮਾਰਾ وعن علي وعن عثمان ذي الكرم جاءت لدعوتي الأشجار ساجدة تمشي إليه على ساق بلا قدم لکھنے کو تو ناتے سب نے لکھی یہ نعت نصیر فاتی ہے کی لانی پیر نے خوب کہا سبحان اللہ سبحان اللہ ما اجمل کا ما احسن کا ما اکمل کا کتے مہر علی کتے تیری سنا کتے مہر علی ਕਿਤੇ ਤੇਰੀ ਸਲਾਹ ਕਿਤੇ ਮੈਂ ਕਿਤੇ ਤੇਰੀ ਸਲਾਹ ਕਿਤੇ ਮੇਰੇ ਅਲੀ ਕਿਤੇ ਤੇਰੀ ਸਲਾਹ ਗੁਸਤਾਖ ਯਕੀਨ ਕਿਤੇ ਜਾਣਣੀਆਂ ਬਸ ਕਰੀਏ ਕਿ ਅੱਗੇ ਚੱਲੀ ਕਿਆ ਖਿਆਲ ਹੈ ਬਈ ਹਰ ਬੰਦੇ ਦਾ ਆਪਣਾ ਮਿਜ਼ਾਜ ਹੁੰਦਾ ਹੈ ਬਈ ਚੱਲੀਏ ਬਈ ਅੱਗੇ ਜੀ ਜੀ